جگ چ سانجھ کوئی نہیں، جیہنوں شک ہووے اوہی لا وے۔ شاہ جی، تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں، جیہنوں شک ہووے اوہی لا ویکھے۔ تے لیڈر ووٹر دی دوستی ووٹ تک اے، جیہنوں شک ہووے اوہ وی پا ویکھے۔ تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں، جیہنوں شک ہووے اوہ وی لا ویکھے۔ تے لیڈر ووٹر دی دوستی ووٹ تک اے، جیہنوں شک ہووے اوہ وی پا ویکھے۔ تے تمے نہیں تربوز خربوز بنٹدے، جیہنوں شک ہووے اوہ وی کھا ویکھے۔ تے بناں دولتاں شاہ جی کنجراں گھر جان مشکل، جیہنوں شک ہووے اوہ وی جا ویکھے۔ تے آہندے نیں 10 نوہاں دے نال کما دولت، 10 نوہاں دے نال کما دولت، راہ رب دے ونڈنی نہیں، کم کروں کمینیاں دا۔ اوہ حرام دی دے سارے چھٹے دے جاندے نیں پانی پی کے۔ تے ہتھاں دے نال کما کے دینا، اوہنوں میں سخی آہنا۔ تے 10 نوہاں دے نال کما دولت، راہ رب دے ونڈنی نہیں، کم کروں کمینیاں دا۔ تے عزتاں بناؤندیاں جاندیاں لنگھ عمراں۔ میں کیہا وی ڈاکٹر صاحب نوں کہہ رہیا ہاں، میں کیہا ڈاکٹر صاحب، تہاڈا جیہڑا کیتا نا، ایہہ تہاڈے پتراں پوتراں نے لینا، ڈاکٹر امین صاحب دے پتر نے۔ تے آہندے نیں عزتاں بناؤندیاں جاندیاں لنگھ عمراں، ایہہ کم نہیں جے دناں مہینیاں دا۔ اوہ لکھیا پڑھ کے سناؤنا، کبڈی تے دوڑ لاؤنی، ایہہ کم نہیں یار نبینیاں دا۔ تے عقل شکل شفا تے شاہ جی پتر سب رب دیندا اے۔ ایہہ کم نہیں یار خزینیاں دا، خزانیاں نال نہیں لبھدی، ایہہ اللہ ہی دیوے۔ تے لو ویرو تے سجنو، سدا وسو، اسی عمر دی بازی ہار چلے۔ میں اوس وقت دے ہی ایہہ رباعی لکھیا چ مصرع، میں اپنی بیٹی نوں جدوں تحریر کردی سی ڈائری دے وچ، میں کیہا، دھیے، مینوں غسل دے دتا جائے گا، مینوں کفن پہنا دتا جاوے گا اور میں منجی تے لٹا دتا جائے گا، چادر پے جائے گی، پھل پے جان گے تے میرا قبرستان نوں سفر ہووے گا۔ تے میں کیہا بیٹی، میں اپنی الوداعی لکھی اے تے لکھیا، لو ویرو تے سجنو سدا وسو، اسی عمر دی بازی ہار چلے۔ او ونج کر کے حرص تے لالچاں دے لنگھ دنیا دا اسی بازار چلے۔ ونج کر کے حرص تے لالچاں دا لنگھ دنیا دا اسی بازار چلے۔ تے رقماں سائیں دیاں دتیاں مک گئیاں۔ ایہہ جیہڑی کھبے پاسے ٹھک ٹھک وجن ڈئی اے۔ رقماں سائیں دیاں دتیاں مک گئیاں، لیکھا دین لئی اوہدے دربار چلے۔ بلھے وارث دا پڑھ کلام شاہ جی، اسی محفلاں دی چھڈ بہار چلے۔ تو میں محترم جناب۔